میرے آقا فرماتے ہیں وَلَقَدْ اُوزِیتُ فِي اللَّهِ وَمَا يُؤْزَى أَحَدٌ، نبی علیہ السلام نے فرمایا جتنا دنیا میں مجھے ستایا گیا نا اور کائنات میں کسی کو سے نہیں ستایا گیا. حضور فرما رہے ہیں مجھے اتنا ستایا گیا کائنات میں. وَلَقَدْ أَتَتْ عَلَيَّ ثَلَاثُونَ مِنْ بَيْنِ لَيْلَةٍ وَيَوْمٍ مَالِي وَلِبِلَالٍ طَعَامٌ يَأْكُلُهُ ذُو كَبَدٍ إِلَّا شَيْءٌ يُوَارِيهِ إِبِتُ بِلَالٍ. فرمایا میرے تے بلال ہوتے، میرے آقا نے فرمایا میرے تے بلال ہوتے 30 دن ایسے گزرے، ایک مہینہ کہ میرے تے بلال کول کھان دی کوئی شے نہیں سی. دوویں جہاناں دے مالک ہون تے تو ایک دن روٹی تینوں نہ ملے تے تو کہنا دین سانو کی دیتا ہے؟ کیڑا بکھا راندا ہے؟ 20 قسم دے اسی کپڑے پاندیاں، 20 قسم دیاں گڈیاں لوگاں کول موجود ہیں، پھر دسو اے دین تانوں اور کی دے وے؟ کیوں جناب کی دے وے تانوں دین؟ بعد صحابہ روٹی جدو سامنے آندی سی نا تے رو پیندے سن، کہندے ہیں یار او مصعب بن عمیر نوں تے کفن وی نہ ملیا یار، اساں یار اج چنگیاں روٹیاں کھائیے، مصعب بن عمیر نو کفن وی نہ ملیا، میدان احد شہید ہو گئے تے چادر ایک تہ بند بدھے ہوئے سی، صرف تہ بند بدھے ہوئے سی، جھنڈا اسلام دا مصعب بن عمیر نو حضور نے دے دیتا، ایک تہ بند بدھے ہوئے میدان احد دی طرف چل پیا، یہ بھی سوال نہ کیتا حضور سانو اسلام کی دیتا، جڑے پہلے کپڑے سن وہ بھی لوا لے. تو پھر جدو شہید ہو گئے تو پھر صحابہ نے عرض کی تھی حضور ہے جڑا کفن ہے تو سر ڈامپ دیا تو پیر ننگے، پیر ڈامپ دیا تو سر ننگا، ہن کی کریے؟ میرے آقا دی اکھاں چوں اس ویلے آنسو آ گئے سن کہ مصعب بن عمیر ہے جڑا 400 درہم دا سوٹ پاندا سی مکے وچ، ایو جا سوٹ قیمتی کوئی نہیں سی پاندا، ایو جا قیمتی عرب دی خوشبو لاندے سی، جس گلی چوں گزرتے سن گھنٹوں خوشبو آندی سی، اس گلی چوں مصعب بن عمیر گزریا حضور رو پے، فرمایا اتنا امیر کبیر آدمی آج اللہ رسول کی محبت اس کو کہاں لے آئی کہ آج مرنے کے بعد کفن بھی نہ ملا. دسو تہاڈے ویرے جو کیڑا بندہ ہے جڑا اس طرح دا ہے؟ خدا نے وہ بندے اس دین، اے دین رسول اللہ دے کے گئے، اس دین دے نال چلو.